عزت دا رب اللہ ہے، عزت دا مالک اللہ ہے، اور وہ عزت بھی دیتا ہے تے عزت واپس بھی لے لیتا ہے، یعنی ذلیل کرن والا تے رسوا کرن والا بھی رب ہے تے عزت دیون والا بھی رب ہے۔ عزت کراون دے اس طریقے رکھے کہ میری عزت کرو، میرے رسولاں دی عزت کرو، مومناں دی عزت کرو، قرآن دے حکماں دی عزت کرو تے تہاڈی عزت میں بلند کر دے سا، اور ذلیل ہون تو بچن دے بھی نسخے دسے سو۔ تاں تا نبی پاک نے فرمایا نا صلی اللہ علیہ وسلم کہ اللہ نے اس قرآن دے ذریعے یرفع بھی اقواما کئی قوماں ہو جائیاں ہن جڑیاں بالکل چھوٹیاں قوماں، تے یرفع اللہ نے انہاں نو اتنا بلند کیتا ہے جو آسماناں تو بھی زیادہ عزت لے گئے انہاں دی۔ تے قرآن نو ترک کرن دی وجہ تو کئی قوماں ہو جائیاں ہن جنہاں دی بڑے ناں ہن تے سرداریاں ہن، مگر قرآن نو چھوڑن دی وجہ تو اللہ نے انہاں نو دنیا چ ذلیل کر دیتا ہے۔ تو عزت حاصل کرن دا ایک طریقہ تا ہے کہ والذین یمسکون بالکتاب، قرآن نو بندہ جفا مار وجے۔ دوسرے نمبر تے محمد الرسول اللہ جس تے قرآن اترے ہے اس دی عزت کرے، جنہ قرآن نو منے ہے اس دی عزت کرے، اور پھر قرآن اتارن والے دی بھی عزت ضرور کرے۔ اللہ فرماتا من کان یرید العزہ، جس بندے نو عزت دی ضرورت ہے تو فإن العزت للہ جمیعا، ساری عزت کہتے کول ہے۔ اصل رولا ہے عزت دا، اور رولا کوئی نہیں۔ مولوی نال لڑدا ہے تاں جو میری عزت گھٹدی پئی، جٹ آپس وچ ایک دوے دی زمین کھوندے کھلوتے نے، ود گھٹ کریندے کھلوتے نے، وہ سمجھیندا ہے جے نہ مربع ہوئے او دی عزت ہوندی ہے تے جے نہ کوئی نہ ہوئے او دی عزت۔ رب تو ہر کہیں دا رخ پھر گئے، کوئی رشوت پہ لیندا تو آدھا پیسے ڈھیر ہووے تا عزت ہوندی ہے، کوئی جناب ڈاکا پہ مریندا تا گڈی ہوئے تا عزت ہوندی ہے، کوئی جھوٹ پہ بولیندا تاکہ میری عزت بچ وجے۔ اگر وہ اس طریقے نال عزت لون دی کوشش کرے سن تو اللہ انہاں نو مزید ذلیل کرے سی، اپنی ذلت نو چھپاون واسطے اور گناہ کرے سن، حالانکہ ساریاں عزتاں اللہ رکھیاں تا دین اسلام وچ۔ ایک بندہ کہ جس دو علاقے سے لوگ جاندے رہے اور اس دی حیثیت ہے کہ وہ کسی شے دا مالک تو ہونا اپنی جگہ تے، مربے کوٹھیاں کارا، خود غلام ہے، اپنی جان دا مالک ہی نہیں، انہوں بھی کسی خریدے ہوئے، اور وہ دی عزت دا یہ عالم ہے کہ اس زمین تے چلدا وجہ تے وہ چلن دی آواز نو اللہ کریم جنت سنی دے پہ۔ تو وہ کون ہے؟ وہ بلال ہے رضی اللہ۔ اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم گئے بازار وچ تو ایک صحابی کا ایسا وچیندا کھلوتا ہے، فلاں چیز جو کو کپڑا منڈی وچیندا کھلوتا ہے کوئی، آپ نے او دی اکھاں تے پچھو آ کے ہاتھ رکھ لیا تو آپ نے فرمایا اس نو کون لئی سی؟ اے جو تو چیزاں وچیندا پیا محبت دے انداز وچ آپ نے دی اکھاں تے ہاتھ رکھ کے پچھو آ کے فرمایا اے نو کون لئی سی؟ وہ آکھن لگا جی میری تا ایڈی شکل سونی کائی نہیں، میری تا قیمت لگنی کائی نہیں، تساں کہے اور نو ویچو اس منڈی وچ او دا ریٹ چنگا لگ وئی سی۔ نبی پاک نے فوراً ٹوکیا اور نال محبت دے انداز تے فرمایا کہ لست بقاسطن یار، تو اللہ دے دربار وچ وڈیاں عزت تے قدراں والا ہے، ساری زمین تے آسمان دیاں قیمتاں مل ونجن تاں وی ایک تیرے وال دی قیمت ہی ادا نہیں کر سکتے۔ اتھے عزت بولے سے تو ذلیل ہو سے، اتھے تو ذلیل ہونا ہی ہے، اگلے جہان دی ذلت کو بچ۔
تے جے عزت چاہیے اس دربار چو جتھوں ولیاں نو عزت ملدی ہے، جتھوں فرشتیاں نو عزت ملدی ہے، جتھوں نبیاں نو عزت ملدی ہے، جتھوں محمد الرسول اللہ نو عزت ملدی ہے، اس در تو عزت دا طالب بن تو پھر دنیا والے دی نظریں چی عزت دار ہے تے اللہ دی نظریں وچ بھی عزت دار ہے۔ آپ لمن ٹورپم سے پہلے دن جیڑا ہویا ہے وہ عزت دا نہیں ہویا۔ انا خیر من، میں ادھے نالو ڈھیر عزت والا، خلقتنی من نار، میں تو آگ جو پیدا کیتا ہے، خلقتہ من طین، اینو مٹی جو پیدا کیتا ہے، جے اے دی میرے نالو عزت ودھاونی آئی ہے تو تینو کہیں اور شاید جو پیدا کرے ہیں، اینو مٹی جو پیدا کر کے مینو آگ جو پیدا تو کیتا ہے، تے وقت مینو آنا جو جھوکو آئیں تے سجدہ کر، ایک کام میرے کولو نہیں ہوندہ، اے تھے نالو میری عزت ڈھیر ہے، اے دی عزت میرے نالو کم میں۔ اللہ کریم فرماتا ہے تو ونا مٹیاں تے عزت کو لینا ہے تے آگ تے عزت کو لینا ہے، تو ونا سونے تے چاندی تے عزت کو لینا ہے، اے تیرے دربار جنہ دیاں قیمتاں میرے دربار جنہ دی اتنی قیمت بھی نہیں جتنا ایک موئے ہوئے مچھر دے پر دی قیمت ہوتی ہے۔ ساڑھے دربار جی عزت تے ریٹ تے قیمت لگ دن ایمان نو تے ساڑھے نال محبت نو، او ایتھے دل چ تیرے نالو چونکہ زیادہ ہے، اس واسطے کروڑوں تیرے ورگے لوری تے ناری مل جاویں، آدم دے اقبال دی شان دا مقابلہ نہیں کر سکتا۔ کدائی نہ کدائی آپا بھی اللہ فرماندہ ایبتغون عندہم العزہ، اور انہاں کو مخلوق کو عزت کو لیتا ہونا ہے جنہاں دی اپنی عزت کا ہی نہیں۔ مشرک دی عزت ہو دی بولو اکا بیستا ہوتا ہے، تو جو اوتھے بوہے تے وانتے آکھے جو میری بیستی نہ ہو وجہ تے میں سنت تے عمل کر، اللہ فرماتا ہے انہاں دے کو عزت ہے۔ عزت دا مالک کون؟ اے تا جٹ نو بھی پتہ ہے جڑا بکریاں چرائیدا ودا کہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، آیت مولوی نو ہی آندی ہے تے جٹ نو ہی آندی ہے، مگر نہ ایمان مولوی دا ہے تے نہ جٹ دا ہے۔ رولا موکو اسی جڑے دا ایمان بچ گئے۔ آدھا عزت جی نو چاہے تا کون دے؟ اللہ، تے ذلیل کرے تا کون؟ تے ڈر دا مخلوق کو ودا ہے۔ نبی دے دین تے عمل نہیں کرے دا کیوں؟ جڑے بےزتی نہ ہو وجے۔ نبی دی سنت تے عمل کیوں نہیں کرے دا جڑے بےزتی نہ ہو وجے۔ اللہ فرماتا ہے عزت مل دیئے میرے در تے تو منگن والا تا بان میں تینو این عزتم نواد سانجی محمد دی جماعت دی عزت کی تھی، اور اتنی عزت کی تھی کہ خود بھی عزت کی تھی نال محمد الرسول اللہ کو بھی عزت کرائیے صحابہ کرام دی، اور نال فرشتیاں کو بھی کرائیے عزت۔ تا فرمایا لا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی سمجھ آتی کوئی سمجھ آسی تو عمل کرنا پمسی تو جی عمل کرن لگ گئے اسے تو عزت اللہ رولے ہی موقع ہوئی سی مڑ اللہ آپ عزت کرے سی بندے کو بندے تب بندے رہ گئے جدن اس موضوع تے بندے دی ایمان باجھ وجنے اللہ کریم بندے دی عزت جانوراں کو بھی کروا لیتا تے جے نہ بچے تو پوتری عزت نہ کرے سی تے بیوی نہ کرے سی کیونکہ جے لے اپنا ایمان کوئی نہیں تے دوے دا ایمان کی
تا فرمایا لا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون عزت کتوں ملتی ہے؟ بولو اللہ کو ملتی ہے. یہ نت آپ دھمی نال اٹھ کے آخیا کر بندہ بن مخلوق کو عزت ملن دی امید چا پیدا کی ہوئی تے سارے عمل تیرے برباد کر دے سا. کیونکہ عزت دیونا یہ مشکل کشادہ کام ہے. جی تو آ کے فلانا ذمہ دار عزت دینا تو مشکل کشا سمجھا کہ نہ سمجھا؟ بولو فلانی برادری دا ممبر جڑا میرا ہے وہ عزت دینا ہے جی سنت تے عمل کرن دا کدے بے عزت تو انہوں حاجت روا سمجھا کہ نہ سمجھا؟ یہ ہوتا شرک ہوندا. اللہ فرماتا عزت دا طلبگار رہے من کان یرید العزہ. اور جڑے بندے نو عزت دی لوڑ ہی نہیں تا عزت دی تھوک دے بھا میں مفت پہ دینا مگر کام میں ہے جو عزت میں اسے نہیں کرے سا جڑا میرے محمد تے میری محمد دی جماعت دی عزت کرے سی. صلی اللہ اکبر. اللہ دے نبی پاک آکھو صلی اللہ علیہ وسلم. ٹائم بھی کوئی نہیں میرے سامنے نظر آتا پہ پر میں دسی رکھیا ٹائم. ہاں جی نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم مدینے واپس بیان دین واپسی جڑے لے آمیں لگے ایک مدینے دا نبی پاک دی آمد تو پہلے سردار صدیون والا عبداللہ نامی بندہ ہے تو کلمہ
تو نہیں جاندا مگر میری نظر کولوں تے نہیں چھپ سکدا تا ابراہیم علیہ السلام بھی دیکھے ربنا انک تعلم ما نخفی وما نعلن وما یخفى علی اللہ من شیء فی الارض ولا فی السماء اللہ ساڈیاں شے لکا لینے تیرے کول تے لکدیاں کوئی نہیں تے جڑیاں چیزاں ظاہر کر لینے انہاں نوں ہی تو جاننا ہے تے لا یغفا اللہ سائیاں زمین تے آسمان چک ذرے نو تو جان والا ہے تیرے کول تے کئی شے چھپی ہوئی کئی نہیں وما تسقط من ورقۃ الا یعلمها پتے نو ساوے کول پیلا باد ویلے کرنا تینوں پتہ ہوندا ہے کہڑے دن ٹھانا سو تے کس گھڑی ٹھانا سو جیڑا پتیاں نو درختاں نو سٹن دا علم رکھدا ہے بھلا میری عزت دے ترے نو اتا تلے ہون نو کیویں نہیں جاندا اللہ سایاں میرا ایمان ہے کائنات ساری رل ونجے کینو ذلیل کر دے جے تائیں تو نہ کرے کوئی کر سکدا نہیں حصہ دے تے تو دے او آدھا کھلوتا ہے اے مدینے دے چوکیدار تے سردار تارساں سے تے مکے چوٹھی تے آ کے ہن جناب آ کے ساڈی گل ہی نہیں منے دے مشورہ میں دتا ہے جو فلانی جگہ تے کھلو کے بدر دی لڑائی لڑنی ہے مگر ساڈے مشورے تے تا کوئی عمل ہی کوئی نہیں کریندا اسا ویندے جو پایا مدینے لنخرجن الاعز منها الاذل اسا ویندے ون کے انہاں نوں باہر کڈ دیونا ونجو اپنے علاقے دے اندر اگے انہاں تانوں نہیں ران دیتا تے ہن اسا تانوں کوئی نہیں ران دیونا اللہ کریم فرماتا یقولون لئن رجعنا الى المدینہ لیخرجن الاعز منها الاذل سب مدینے ون کے محمد دی جماعت نو کڈ دیونا ہے جڑے لے گل کھلا کریندا ہے محمد رسول اللہ دا ایک جناب نوجوان ساتھی ہے حضرت زید گل بیٹھا سندا ہے آ کے اپنے چاچا جان نو دسن لگا چاچا جی او فلا عبداللہ نامی بے عزت جہان دا محمد پاک دے بارے آدھا کھلائی عزت دے بارے گھٹ ود گلا کھلا کریندا ہے تے میرے کولوں تے کچھ ہو نہیں سکیا دکھ مینوں اس ویلے لگدا ہے جے ویلے آندا ہے تے نبی پاک نو بڑے اچھے طریقے تے احترام نال ملدے نے میرا دل آتا ہے جو محمد دے دربار وچ اٹھا دینا چاہیے اللہ دے نبی تک اطلاع پہنچی ہے نبی پاک نے عبداللہ نو بلا کے پوچھا اے گل تو کیتی ہے کہ کوئی نہ ہو سکے جی بالاں دیاں گلاں تساں ماشاءاللہ وڈیرے بندے ہو اے بال گل کیتی ہے تساں اودی گل من لئی اساں جناب علی اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھ لگ گیا جناب مینوں اللہ دی قسم ہے تے مینوں گولڑے اللہ دی قسم ہے میں تے گل کیتی کائی نہیں نبی پاک فرمایا چلو خیر ہے ایک گل کر کے وگ گیا تے وہ بچہ گھر گیا تے اس تے رونا شروع کر دیتا روندا رہا یار اج میں محمد دربار جھوٹا ثابت ہو گیا وہ جھوٹا ہو کے سچا ثابت ہو گیا ہے تے میں سچا ہون دے باوجود محمد دربار جو اپنے سچ نو ثابت نہیں کر سکیا بعض اوقات چرب زمان لوگ ہوندے نے اپنی چرب زمانی دی وجہ تو جھوٹے ہو کے بھی سچے بن ویندے نے تے بعض اوقات بھولے بندے ہوندے جڑے ہوندے تے سچے مگر اپنے سچ نو دنیا دی عدالت وچ ثابت نہیں کر سکدے مگر اللہ کریم فرماندا ہے دنیا والے جھوٹ بول کے وقتی عزت حاصل کر لیندے مگر جلے ساڈا فیصلہ آندا ہے عزت اس نوں ملدی ہے جڑا ساڈے محمد دی جماعت دی عزت کریندا ہے جڑا بندہ ساڈے قرآن تے ساڈے احکامات دی عزت کرے
سچے سچ دا فائدہ دیون والے میری درخواست ہوئی تیرے دربار تے بوہے دے اندر تو حق نو حق ظاہر کر تے جھوٹ نو جھوٹ ثابت کر. ایک کدے تواڈے نال ہی جو ہو وجے تے اللہ نو آکھیا چا کرو کہ دے تے لگ وئی سن مگر اللہ دودھ دا دودھ تے پانی دا پانی کر دے سی. سبحان اللہ. اللہ نے قرآن اتاریا میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. آکھو نا صلی اللہ علیہ وسلم. جنہوں نے نیند رائی بیٹھی آکھو سبحان اللہ. یہ سمجھ دی جا نہیں، یہ جاگڑ دی جا ہے. جنہوں نے نیند کائی نہیں آئی بیٹھی منہ کھول کے آکھو سبحان اللہ. اللہ اکبر. اللہ نے نبی پاک اللہ فرماتا ہے جنہ قرآن دی عزت کی تھی وطنہ دی دنیا چی عزت نہ ہوئے وی گل جڑ دی بڑھ دی کائی نہیں. اللہ نے قرآن اتاریا، قرآن نے فرمایا میرا محمد رسول اللہ اے واقعی اس بندے گل کیتی ہے جڑے ویلے مدینے واپسی آندا پیائی مگر غیب دے عالم نو تو نہیں جاندا میرے کولوں تے چھپ نہیں سکدا. او ایمان نال دس جے تیرے دل دے اندر پرے پنجایت مکئی دی باقی پتہ ہوئے جو فلانا جھوٹا ہے تے فلانا سچا ہے تو حق سچ دی پرے مکئی سے کوئی نہ پرے آئیے کائنات دے امیر تے سردار محمد رسول اللہ کو مگر محمد پاک نے مکا دیتی ہے جو بچے نو غلطی لگ گئی ہے جس نے گل کہیں نہیں کی تھی. یہ ہر جگہ تے حاضر ناظر محمد پاک ہوندا تے ضرور بچے دے حق وچ فیصلہ ہوندا. جے پردے پیچھے دی گلاں محمد پاک جاندا ہوندا تے بچے دے حق ضرور فیصلہ ہوندا مگر پردے پیچھے جانے تے محمد دا رب جانے اور کوئی نہ جانے. ہر جگہ تے حاضر ناظر علم تے قدرت دے لحاظ نال ہوئے تے محمد دا رب ہوئے اور کوئی نہیں. اللہ دے نبی پاک اللہ فرماتا بلا لو اس بچے نو تے نال انہوں پیار دیاں تھپکیاں بھی دے تے میرا قرآن سنا دے. اللہ دے نبی پاک نے بچے نو اپنے سامنے بما لیا ہے تے نالوں دے کان تے انگلی مرے دن تے دن صدق حسن غلام. یار تیرے کناں نے سچ سنیا میں محمد نو پتہ کوئی نہیں لگا تے نال قرآن بھی پڑھ دے بیٹھے یقولون لئن رجعنا الی المدینہ لیخرجن الاعز منها الاذل وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون. اے ٹھیک آ گیا تو تے اگاں اصول رکھ میرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. عزت اللہ دی ہے. عزت دا مالک کون ہے؟ اس رسول نو ہی دتی ہے تے رسول تے ایمان رکھن والےاں نو ہی دتی سو. تے جے تواڈے وچ من کان یرید العزہ تیرے کول پیسے کوئی نہیں جی، گڈی بھی کائی نہیں کوئی نہیں جی، رقبہ ہی کوئی نہیں، اللہ کوئی نہیں، کنگال عمل عزت چاہیے جی ہاں. اللہ فرماتا میرے بوہے تے آ میں ایڈی بادشاہ دی عزت نہ ہو سی جیڑی غریب تیری با عزت بنا دے مگر آمیں میرے بوہے تے غیر دے بوہے سارا رولا عزت دا ہے. شادی ہو گئی تے اولاد نہیں میں ملتی ہوں علاقے چ کے ہوندی پئی ہے بےزتی ہوندی پئی ہے بھئی تیری 5 سال شادی نو ہو گئے تے تیری اولاد کائی نے. اینو ہن چاہیدا پوتر تاکہ میری ہوئے عزت. اے کدے گیا تویز لکھا میں ٹور گیا اللہ دا ادے گیا کھلوتا عزت لمن تینوں پتہ کوئی نہیں عزت دے بڑا کون ہے بولو. ادو عزت ملنی آئی ادو نہیں ملنی. ایمان نال دس جڑا بندہ فوت کی تو بعد رسم رواجہ کریندا ہے برادری نو راضی کرن واسطے تاکہ میری کے رہ جاوے بولو او دا قرآن دی اس آیت ایمان ہے بولو. او دا آدھا کہ عزت دے رب تا برادری ہے
عزت دا رب تا فلاں ہے تے قرآن کیا دا وَتُعِزُّ مَن تَشَاءُ تے وَتُذِلُّ عزت دیوے تا تو دیوے تے یہ عزت واپس لوے تا اس صرف سنی نہ رکھیا کرو عملی کیتا کرو وگرنہ کناہ بدیاں دے قیامت والے دے کھاتے نیل نکلنے اتھو بڑے متقی بن کے ویسے بڑے توحیدی بن کے ویسے تے اگا کھ نہیں رہنا ہوندی وجہ ہے کہ آپ تے قرآن نو فٹ نہیں سو کیتا دویا تے قرآن نو فٹ کیتا مولوی آپس سے کیوں لڑ دے بولو عزت دا رولو ہوندا ہے بھرا آپس وچ کیوں لڑ دے عزت دا رولو ہوندا ہے لوگ آپس ایمان اللہ تے بچ ونے تا کوئی کہہ دی نہ غیبت کرے نہ بہتان لاوے نہ حسد کرے نہ چغل خوری کرے کیونکہ انہوں یہ پتہ لگ وئی سی جائے اس نو عزت دیتی ہے او مینوں بھی عزت دے سکتا ہے سارے رولے موگو اسے عزت مالک کون سبحان ربک رب العزت عما یصفون شامل نہ کرے یہ تو آنا ہے تیری عزت جے کوئی اور شامل نہ ہوئے تو میری عزت جے کوئی اور نو شامل نہ کیتا کر میں عزت مالک میں عزت دیون والا میں عزت دیتی سلیمان علیہ السلام نو میرے گرو مگیوس میں عزت دیتی آدم علیہ السلام نو میرے گرو مگیوس میں عزت دیتی نوح علیہ السلام نو میرے گرو مگیوس میں عزت دیتی یوسف علیہ السلام نو حالانکہ مائی تے چاندی ہے جو اس دی عزت گھٹ ونے مگر عزت دیون والا کون ہے تو اس موقع تے ون کے کمپرومائز کر لیندو نا کہ یار کچھ نہ کوئی تے کر لونا چاہیدا ہے یہ وقتی مصیبتاں برداشت کر ونے یوسف علیہ السلام طرح تا اللہ کریم ضرور عزت نال نواز سی پھر آتا کو سٹے دے پے جو سانو عزت مل ونے ایمان نہیں پیا بچدا نہ جو عزت دیون والا کون ہے تے زلیخا مائی تا پئی بنائی دیے تے عزیز مصر بھی تا گرفتار پیا کریندا تاکہ ساری عزت بچ ونے اللہ کریم فرماتا مگر یوسف علیہ السلام دا پکا یقین تے ایمان ہے جو عزت دیون والا کون ہے او دی کھلوتی میرے نال بدکاری کر نہیں تا میں تینوں گرفتار کرا دے سا تے میں تینوں کٹا مرا دے سا اللہ کریم فرماتا مگر میرا یوسف علیہ السلام آدھا کھلوتا ہے نانا اللہ فرماتا جر ویلے آدھی پئی وغلقت الابواب وقالت حیت لک قال معاذ اللہ انہو ربی احسن مثوایا انہو لا یفلح الظالمون ارادہ کی کھلی ہے برائی کرن دا تے میرا یوسف علیہ السلام ارادہ کی کھلا برائی کو بچن دا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَرَّى بُرْهَانَ رَبِّهِ كَذَلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا المخلصین اس ارادہ کر لیا تے میرا یوسف ارادہ کر لیندا لولا برہان ربی جو دے دل چ عقیدہ نوندا جو پردے پچھو ہو جاندا ہے پیو دے سامنے بچہ چوری کرن لگے تے باپے دی نظر پائے ونے تے آدھا میرے باپے دی عزت خراب ہونی پئی ہے تے جے میرا رب وے تھا کھلوتو ہے تے میں بے حیائی کیتی رکھاں میرا رب وے تھا کھلوتو ہے تے میں زنا کیتی رکھاں میرا رب وے تھا کھلوتو ہے تے میں چوریاں کیتی رکھاں تیار ہے عزت والے مسئلے توحید نو پانی نہیں لگدا اس وقت آدھا تو سارے دروازے بند کر لائے میری آنکھ دا اتلا چھپر بھی اتنا کوئی نہیں ہونا کیونکہ مینوں پتہ
سونے پتی ویسن ٹکانے جانے تے ساڈا رب جانے ایمان بجھدا نہیں پیا ہوئے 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 این نہ کیتا تے این ہو وئی سی اللہ تے ایمان ہے کوئی نہ ایمان اللہ تے ہوئے تا کدے بھی جٹ اشر نہ کھاوے ایمان اللہ تے ہوئے تا کدے بھی زمیندار زکات دا پیسہ نہ آدھا گھٹ وئی سے اللہ دا ود وئی سے اصل ایمان کمزور لوگ عملہ دی محنت کا نماز پڑھو تے روزہ رکھو تے اندروں ایمان ہے کوئی نہ ایمان ہوندا تے ہو جے خیال ہی کوئی نہیں آوڑا آکھو سبحان اللہ ایمان مضبوط کرو بچنا ایمان ہے جنازے چیو کھلو کے نہیں سے پڑھ دے اللہ ایمان سلامت رہے اصل قرآن تے ایمان ہے کوئی نہ قرآن آدھا عزت میں دے نہ ذلت میں دے نہ رزق میں دے نہ حیات میں دے نہ زندگی میں دے نہ موت میں دے نہ اے دردہ ودا فلانا میں نو مار کھتے سی فلانا میں نو ذلیل کر دے سی فلانا میرا ٹکر کھاوے سی اللہ فرماتا وقت تیرا ایمان مخلوق تے ساتھ تا ہے کوئی نہ ہوتی نہ کل عزت لائلہ تے بہشتی لائلہ تے ساری ذلت لائلہ تینوں مسئلہ ہے جسے ہے کہ سارا کچھ برداشت کر لوے تے جے تو میرے مسئلے دی گنڈ نہ لگن دیتی تو میں رب ہو کہ تیرے بندے دی گنڈ نہیں لگن دے سبحان اللہ ہولو آنکھوں متا عزت کوئی فرق نہ پائے بنے سبحان اللہ آنکھا نال عزت گھٹ دیئے بولو اچھا آنکھا نال گھٹ دیئے اے ہو دی تو مولوی دی کڑی عزت رانی آئی ہون اچھا آنکھو سبحان اللہ مسئلہ یہ پہ ہوندہ ہے عزت دیون والا کون ہے نہ ڈر گیا کر لوگاں کولو اور نہ ڈر گیا کر مخلوق والے کولو جڑے آپ عزت دے طلبگار ہوندے اصل عزت انہاں دی نہیں ہوندی جڑے کوٹھیاں تے بگلیاں والے ہوندے تے اللہ دے بندے نہیں بندے جڑے بادشاہ دے بندے بندے جڑے دنیا دے قانون دے بندے بندے جڑے دنیا دے رسم رواجاں دے بندے بندے ہوندے نے ای ہو جائے بندے دے نال ودے ہوئے انہاں دیاں جتیاں چاوڑ والے کڑ تو پچھو شکایت بیٹھے کرے دے ہوندے نے اصل عزت ہوندی اللہ والیاں دی اصل عزت ہوندی علماء دی اصل عزت ہوندی دینداراں دی انہاں دی کڑ پچھو لوگ شکایت بہ کے نہیں کرے دے راتی سجدے چ پائے کہ انہاں دی زندگیاں دی دعائیں کرے دے اور تو سمجھے نہ دنیا والیاں دی عزت تے قرآن دسیندا ہے دین والیاں دی عزت دینداراں دی عزت دین تے عمل کرن والیاں دی عزت سنت جام ونجن والیاں دی عزت بدعت شامل ہون والے تے ربڑ دی کار پھرن والیاں دی عزت کوئی نہیں ہوندی اور کدے کجرا نال رل ونجے تے کدے بدتیاں نال رل ونجے کدے ڈھولا والے نال رل ونجے پتر دی شادی عزت نہیں رہندی جے ڈھول نہ مگاواں او پتر دی شادی گلوکار نہ مگاواں تے عزت نہیں رہندی اللہ فرماندا لعنت تیرے تے تیری عزت سمیت مینوں تے رب نہیں سمجھیا دنیا دے طلبگارا شادیاں تے کجرا نال رل وینا تے فوتیاں تے مولویاں نال رل وینا میرے تے تیرا ایمان کوئی نہیں تو سورہ لا کے پڑھنا وا تو عز من تشاء تو ذل من تشاء عزت دیون والا بھی میں تے ذلت دیون والا بھی میں او مینوں رب جان والے اج دنیا وچ میری عزت دے مسئلے دا پہرا تو نہ لیتا قیامت والے دے آویں سنستدرجہم من حیث لا یعلمون میں تیرے ناک عزت والے کولو پکڑ کے تینوں جہنم وچ والا کولو پکڑ کے اچھال کے سٹنا ہے او یو عزت دا رولا پیا کھلوتا ہے ابو طالب کولو نبی پاک گئے کھلوتے چاچا جی تو بڑی خدمت کیتیاں بڑی میری
محمد ہے تو سچا ضرور مگر جدی گل من لگیے تے پگا نہیں راندیاں اے پگڑیاں دے رولے پائے کھلوتن پھتریاں مگر نہ کلمہ میں پڑھ لیندا مینوں بھی پتہ ہے جو بت کچھ نہیں کر سکدے میں بھی جاننا جو قبر والے کچھ نہیں کر سکدے مگر رولا عزت دا پیا کھلوتا ہے اللہ دے نبی پاک آدھے چاچا میرے منہ ول تک ویکھ کے نبی پاک روندے بیٹھے نے مگر جڑا نال بیٹھا ابو جہل بار بار ٹھوکر مریندا پیر تے ابو طالب دے آدھا خیال کرے آخری ویلے تے وڈے قوماں دیاں سرداراں دیاں عزتاں نکل ویندیاں نہیں تے عزتاں خراب ہو ویندیاں نہیں تھوڑی خدا دی مردہ مر ونجے مگر مشرک ہو کے مرے تھوڑی خدا دی مردہ مر ونجے مگر بلتی ہو کے مرے محمد دی توحید والا کلمہ نہ پڑھے نبی پاک روندا بیٹھا جو چاچا میرا کلمہ پڑھ لوے دل تے اختیار کیندا چلدا ہے ایڈی مولوی صاحب دی داڑھی تے اے تائیں پگ تے اے جناب ایڈا موٹا رسا جٹ نہیں لئی ودوندا جڑی تسبیح لئی ودا آکھے بیٹھا ایک ساڑے حضرت آن جنے انہاں اس پاسے سلام پھرے بلے بلے کئی لاکھ تے کروڑ ہندو کلمہ پڑھ لگ گئے ابو جتنے مارکا بیٹھے آن وہ بالکل مچھی والے عقل سبحان اللہ جنے مولوی صاحب میں ادھر ویکھیا انہوں پہ تک گیا خطرہ بھئی جناب کدائی میں مار بیٹھا غلطی کر بیٹھا میں کہ حضرت جی کیڑی کتابیں لکھے ہوئے ہیں جنہیں جی بس بزرگاں کو سنے ہیں میں کہ او ساری کائنات دا وڈا بزرگ تا محمد رسول اللہ ہے چاچے لیے بیٹھا منتا کریں دا ہے اے جی سلام پھیرن نال کلمے پڑھی دے ہوندے تا نوح علیہ السلام 950 سال سلام پھیری رکھے نا تو کتھو دین حاصل کیتا ہے دل تے اختیار کئی تھا چلتا ہے بولو چاچے دی نبی پاک منت مگر وہ نہیں بندہ آخر نبی پاک پہ تھے مخالفت تو میری کدی کھلو کے نہیں کی تھی انت پتھر مارے مگر تو تے پتھر جھلن میری خاطر تو تے میرا دفاع کریں دارے مگر دفاع بھی کہہ کم نہیں آونے اے میلاد بھی کہہ کم نہیں آونے اے خوشیاں بھی کہہ کم نہیں آونیاں اے خدمت بھی کہہ کم نہیں آونی جے تئی توحید نہ مننے او تئی گل بڑھ دکھائی نہیں میں اپنا کن تیرے ہوٹھاں تے رکھنا جے اچھا نہیں پڑھ سکدا تا مینوں تے سنا چا تاکہ تیرا قیامت والے دے میں گواہ بن ونجا انی احاج لک عند اللہ او چاچا جی قیامت والے دے جتھے دویاں دے حق وچ لوگ بولے سن کنا دے حق دیواراں بولے سن جو توحیدی آئی کنا دے حق وچ مجمع بولے سن جو توحیدی آئی کنا دے حق وچ نبی بولے سن اوتھے میں تیرے حق گواہی دے سا جو اللہ سائیاں ایک واری تا پڑھے آسو کلمہ تے جے کلمہ نہ پڑھے تا میں تیری سفارش نہیں کر سکدا کلمہ نہ پڑھے تا میں تیرے بارے قیامت والے نے گل بات کائی نہیں کر سکدا آکھے لگا بھتریا لا اقطع انف قومی یہ کلمہ پڑھ لواں تا برادری دا نک نہیں راندا عزت دا رولا ہے کہ نہیں اے کیا تھا مشرک دا کیڑا نک ہوندا جیڑا نک ہر قبر تے جھکے بھلا او کیڑا نک ہے نک تو ہے جیڑا نک تے گردن کٹی وجے مگر اللہ دے در تو علاوہ کہہ دے در تے نہ جھکے توحید والا مسئلہ عزت والا ہے کہ نہیں تے مشرک نیرا ذلیل ہوندا ہے پیو بچے نو سد مارے مالک دکان تے بہ کے سد مارے مولوی سٹیج تے بہ کے سد مارے مالک نوکر نو سد مارے اگو جواب نہ آوے عزت ہے بولو بےزتی ہے کہ نہیں تو کہنو سدی رکھے تے تیری کوئی گل ہی نہ مننے تیری شاہیاں تے تیریاں بادشاہیاں کیڑے پاسے کہ تو ایک واری سد مارے تے اگو جی دی جواب
اردو ترجمہ سن 26واں پارا پہلا صفحہ اللہ دے قرآن مقدس دا اے وہ قرآن ہے جنوں چم چم کے ہاں نال لینا ہے مگر کہ ہو ویندا ہے جڑے ویلے میں سنائنا تے تیرے ہاں تکلیف شروع ہوندی ہے ہر شاید امید رکھے کدے بہشت دی خوشبو دی امید نہ رکھے جے تیرے عقیدے چ سے دل کی کھلوتی ہے اللہ کا قرآن آتا ہے ومن اضل اس وڈا بے ایمان کوئی نہیں ومن اضل اس وڈا گمراہ کوئی نہیں ومن اضل اس وڈا نبی دا گستاخ کوئی نہیں ومن اضل اس وڈا کائنات دا بدترین کافر تے بے ایمان کوئی نہیں اللہ کئی تھی گل پیا کرے نہ ہے اساں دا فرعون نو صرف کافر منے لے آئے اساں دا ابو جہل نو صرف بے ایمان منے لے آئے اساں تے عتبہ شیبہ نو گمراہ منے لے آئے تے جنہ قرآن پڑھ لیا کلمہ پڑھ لیا اساں تے سمجھے لے آئے جنت دے ٹھیکیدار ہیں اللہ فرماندا قرآن سن اللہ فرماندا ممن یدعو من دون اللہ ایہو جیا بندہ کائنات دا بدترین کافر گمراہ ہے جیڑا ایہو جیاں ہستیاں نو صد مریندا ہے اللہ تو علاوہ صد مریندا ہے اللہ تو علاوہ پتھراں نو پکارے تاوی علاوہ اللہ تو علاوہ پتھراں نو پکارے تاوی من دون اللہ اللہ تو علاوہ فرشتیاں نو پکارے تاوی من دون اللہ اللہ تو علاوہ جناں نو پکارے تاوی من دون اللہ اللہ تو علاوہ لات نو پکارے تاوی من دون اللہ اللہ تو علاوہ منات نو پکارے تاوی من دون اللہ اللہ تو علاوہ عیسیٰ علیہ السلام نو پکارے تاوی من دون اللہ اللہ تو علاوہ عزیر علیہ السلام نو پکارے تاوی من دون اللہ اللہ تو علاوہ محمد رسول اللہ نو پکارے تاوی من دون اللہ اللہ تو علاوہ حسین نو پکارے تاوی من دون اللہ اللہ تو علاوہ علی نو پکارے تاوی من دون اللہ اللہ تو علاوہ پیر عبد القادر جیلانی نو پکارے تاوی من دون اللہ اللہ فرماندا او قرآن نو چومن والے تے قرآن نو ہاں نال لاون والے ایک واری تا قرآن کھول کے ویکھ لے جو تیرا عقیدہ ٹھیک ہے یا مولوی دا عقیدہ ٹھیک ہے او متا وہابیاں نو برا برا تھا قبر چ لگا ونے تے اگا میرے دربار چ تینو سوائے ذلت تو علاوہ اور کچھ بھی نہ ملے اس تو وڈا گمراہ کوئی نہیں جڑا ایہو جیاں ہستیاں نو صد مریندا ہے جڑا لا یستجیب لہ الی یوم القیامہ جیڑا قیامت تک جواب نہیں دے سکدے قیامت والے دن بھی جواب کوئی نہیں دیونا اللہ فرماتا ایہو جہاں نو پکارن والا سب تو وڈا گمراہ جہان دا اگلی گل سونا اللہ فرماتا اذا حشر الناس قالوا لهم عادا او جڑے دے میں سارے جہان والے نو اکٹھا کرنا ہے اس دے میرے نبی بھی آونے ولی بھی آونے پیر بھی آونے فقیر بھی آونے مومنین بھی آونے موحدین بھی آونے مشرکین بھی آونے میں جو سارے نو اکٹھا کرنا ہے کئی نو آپ ہی اکٹھا ہونا ہے نا تے اس کٹھے ہونے تو پہلے کری مرنا ہی پمسی وہ مرن دی تیاری کی تھی بنے یار بولو مرن دی تیاری تو کی تھی بنے یار کہ کوئی نا بھئی جنہ تا لمڑ دے مڑو لکھی بنے یار نالے گواہی بڑائی بنے یار بھئی میں جے مار بنجا تا میں فلانے دا 8,000 دے مڑا فلانے دا 20 دے مڑا فلانے دا بھی لکھی بنے یار کہ کوئی نا کوئی دے موڑ لوڑ اگے پیچھے نال ڈر دے رہے وینے جو اللہ متا ایک نماز جان بوجھ قضا چکی تھی جے مر گئے اسے تو آکے دویاں نمازہ چھوڑی سے پچھلی دا 10 جو کیوں نہیں پڑھی تیاری کی تھی بنے کہ کوئی نا کٹھے تو ہو مڑا ہے بولو کبوتر دے اکھی بند کر نال کو نو بلی چھوڑ کوئی نہیں دے دی غفلت دی نیند سوڑ نال کوئی تو میں موت کو بچ نہیں وجنا اندر جاتی ڈھیر ماری کر تے ایک دو ادھر جاتی گھٹ ماری کر انشاءاللہ اللہ اندر بار دی صلاح کر دے قیامت والے دے جڑے دے میں کٹھا کرنا
ذلیل ہے کہ کوئی نہ جڑا اونوں صد مریندا جڑا قیامت تک جواب نہیں دیندا تے کیڑا استوالا ہے او بندہ جڑا ایک واری صد مریندا ہے تے اگلا ہزاراں واری جی جی کر کے جواب دیندا ہے اجیب دعوت الداعی اذا دعان او جدن وی آوے میرے در تیرے واسطے کھلے سب تو وڈی یاری آئی ہوندی ہے نا میاں تو ہن میرا دوست بن گیا ہے تے میں تیرا دوست بن گیا تو جڑے ویلے وی آویں تیرا اپنا گھر ہے میرے گھر دے در تیرے واسطے کھلے نے تے تینوں دھوپ چھاں گرمی سردی وچ جدن وی میری لوڑ پوے تو ایک واری مینوں مس کال مارے میں اتھے ضرور پہنچا سا اللہ فرماتا متا جینوں کالا پیا کرے نہ او آپ مشکل کھلوئے او آپ جہان چھوڑ گئے ہوئے میں تینوں آدھا پیا تیری میری سنگت لگ گئی تیری میری دوستی لگ گئی میں تینوں عزت دیونی ہے تو میری عزت توحید والی کرنی ہے تے میں تینوں آدھا پیا اجیب دعوت الداعی اذا دعان جدن آوے تیرا اپنا گھر جڑے ویلے آوے تیرا اپنا گھر بار او جدن وی تو مینوں صد مرے سے اجیب میں جواب دے سا تے اودے فرمایا من لا یستجیب تے اودے فرمایا اجیب جدے مشرک کھلا صد مریندا ہے او جی نہیں کر سکدا تے جدے تو کھلا صد مریندا ہے او جی جی کردا ہے جدھر وہ پکار رہا ہے من لا یستجیب لہ وہ جواب اور جدھر تو پکار رہا ہے یہاں سے تو جواب بھی ملتا ہے اتھے تا جی میرا بچہ جی ماں آدھی نا متھا چم کے حکم کر بیٹا میں حاضر رہا اللہ فرماتا توحید والا مسئلہ اصل عزت والا مسئلہ ہی تے شرک والا مسئلہ اصل ذلت والا مسئلہ جڑا ذلیل ہو گیا تو دے بوہے تے وجہ چنگا نہیں لگدا تے دوئی عزت ملدی ہے میرے محمد دی سنت نال کیشا نال سنت نال سنت تے عمل کرے سو سبحان اللہ ایک گل سن لو نبی پاک دا غلام ہے بادشاہ دے دسترخوان تے بیٹھا وڈے امیر وزیر کبیر مشیر دسترخوان تے موجود ہیں تے دسترخوان تے انگنت کھانے بھی موجود ہیں ایک کھانا کھانا بیٹھا کیسا پڑھتے بولو اگلے دن تو مدد سے آپ ایتھوں بسم اللہ تو شروع کرے نے اس تو پہلو ایک سنت ہے کہ جڑا ٹکر جناب انہاں کولو آیا پیا کہ نہیں سود دے پیسے چوتا نہیں ایک نہیں رشوت دے پیسے اے سنت بول وئی نے جدو آیا چلو بہرحال ٹھیک ہے بسم اللہ تو پہلے سنت ہے جو ٹکر حلال ہوئے حرام دے پیسے چو موڑتا نہ کھاوی ہے نا مسئلہ تو ہی ہوئے نا بھئی جڑا ذمہ دار دی صرف انکم ذمہ دارے دی ہے اور دا کوئی روزگار کوئی نہیں تو اوشر نہیں کرتا مسئلہ تو ہے جو دے گھروں نہیں کھا سکیتا موڑ مریے کہ کریے جڑا ہے زکاة فرض ہے زکاة گیڑتے نہیں کرتا انجھے کہلے کہنو 100 دے دیتا کہنو 50 کہنو 1000 تے او دے گھروں کھاون دی اجازت تے جڑا ملازم سرکاری ہوئے تے لوے رشوت او دا زیادہ مال رشوت ہوئے تے او دے گھروں کھاون دی ہن مڑ کریے کہ چاول اگے ہٹک چھوڑے نے 2-3 مسئلے اور ہٹکی بیٹھ سبحان اللہ رج تے بہشت تے کھسائے انشاءاللہ کھاؤ صحیح 2 دے کا کھاؤ جو مگر ہوئے حلال مال جو جڑے ویلے کھاندیاں لقمہ گر گیا زمین تے لقمہ اٹھاویں لگا ہے تے نال بیٹھے وزیر نے دا بازو پکڑ لیا دھیان کر کہ زمیندار دا دسترخوان یہ بادشاہ دا دسترخوان ہے تے بادشاہ دی عزت نہیں راندی یہ زمین تو چڑ چڑ کے تو کھاویں اے دے نال ساڈی ویلیو ڈی گریڈ ہوئی دی ہے ساڈی رزق
سکدا بلدے لوگاں نو رشتیاں دی نہ ہو ویندی ہے بھئی بچہ تہاڈا او دی حالی 14 سال یا 16 سال عمر ہے تو داڑھی رکھی ودا اساں کوئی نہیں دیونا مڑے آدم چلو محمد دی سنت دی عزت دی خیر ہے تے انہاں دا طریقہ چل ونجے ان ایمان نہیں بڑھنا بھائیو موت دا کوئی پتہ نہیں اپنی 100% اصلاح دی کوشش کر لو راتی بسترے تے بہ کے جلے سوچیندے ہو بھئی دھمی کیڑا سوٹ پا کے وجنا ہے اے بھی سوچ لیا کرو جو پتہ کل کپڑے پاون دی توفیق ملدی ہے یا کدی اگلے جہان دا کوئی سوٹ نہ مل ونجے اپنی اصلاح اسے زندگی وچ کر لو وگرنہ آنکھ بند ہون دا کوئی کوئی نہیں کسے ویلے کسے دی آنکھ بند ہو سکتی ہے کوئی مقررہ وقت نہیں مرن تو پہلے اپنی اصلاح کرے سو کیونکہ اسے مسجد چو کتنے لوگ شودے فوت ہو گئے پچھلے دنوں ایک بزرگ فوت ہو تو وہ بھی یہ تقریرہ سن دیا جی تو سن دیا بیٹے تو کتنے مولوی فوت ہو گئے جی میں بیٹھا کرے نہ وہ بھی کرے دیا اس واسطے ٹائم تو ہے کوئی نہ ایہو ٹائم ہے جڑا آپ دنیا دی مصروفیات گزاری کھلیں اللہ عمل دی توفیق عطا فرماوے الحمدللہ رب العالمین مسجد تعمیر ہو رہی ہے مسجد فاروق اعظم جعفر آباد تو جڑا ساتھی تعاون کرنا چاہتا ہے انہاں دے نال تعاون کرے تاکہ اللہ دا گھر بڑھے دنیا وچ بھی اور آخرت وچ اللہ تہاڈا محل تعمیر کر دے